مومن تیرانی وہ لکھتے ہیں جدہ وطن تے ولیے پہلی گل عبداللہ کی تھی اسا کہ علی دی دی تیرے کول بازار دحال نہ پوچھتا میں برداشت ہی نہ کر سکتا بی بی اکھے چاچے جائے کہ پوچھنا ہے فرمایا علی دی دی ایک کربلا تیرے بھرا حسین جنگی کیتی ہے بی بی اکھے چاچے جائے عباس دا نہیں پوچھے اکبر دا عملہ نہیں پوچھے تے حسین دا پوچھے فرمایا جنگ صفین او جنگ جسے مولا دے دامادی موجودن تے مولا دے پتری موجودن اسا آکھائی مولا مہربانی کرو حسین نے ایک حملے واسطے اجازت دیو تاڑے باب علی فرمایا او ماں پتری نہیں جایا جڑا میرے حسین دے مقابلے کھڑ کے لڑا تھوڑے بنے میری گل سمجھیے او ماں پتری نہیں جایا جڑا میرے حسین نال کھڑ کے لڑے کتاب دنا ہے مقتل حسین جے کو یقین نہ ہوئے دیکھے میرے امام حملہ کی تے بھین دے آکھن تھی اور دوسری وجہ کی بلا اے آئی حملہ کرن دی جو شبیر فرمائے دے گنن تے اتنا تسا ہے تے پتران دی موت دا مکو ہے تے جے فوج کوفہ تک دوڑائیے پتہ نہیں پانی پی کے لڑدا تا حسین کے کریں اے 4 تلواراں کربلا کٹھیاں ہوندیاں کربلا دی جنگ دا نقشہ بدل گیا جناب عباس کو تو پابندی ہے نہ چپ فرمایا صرف دفاع واسطے ہتھیار لائے جناب حنفیان بھیج دیتا ہے جن 12ویں آ لڑانا جناب مسلم نے بھیج دیتا ہے کوفہ مسلم دے سامنے جو فوج آئیے تے مسلم دے سامنے فوج ہی نہیں دوڑی ہے ایڈا طاقتور رہی جناب مسلم تاریخ پڑھ کے دیکھو یہ یاد ہے جو کاش آج میرے نال عباس ہی ہوندا یہ 4 جوان چوتھے حسین بادشاہ یہ اگر کربلا ہوندے بس وین دے قریب آ گئے بطول دے چند آج آپ گھوڑے میں تیار کیتا میرے امام جدہ ذوالجنا دین چاہے اجہ مرتجز ذوالجنا نہیں جدہ دین چاہے آپ چڑھے جنہیں میری تھک کی گل سنی شاہ جی آپ نہیں چڑھے پہلے سجے کھبے دیکھ کے تے آدھا کھڑا عباس اکبر اور محمد راتی تا چھوڑے دن آئے اور میں نے چڑھا ہونا کوئی اوشلے زخم اتنے لگ چکے ہیں 1950 زخم 4000 زخم لکھتے ہیں لیکن علماء فیصلہ نہیں کر سکے یہ جتنے زخم ہیں نا یہ میرے امام دے اگلے حصے تے لکھے اور اگے تشریح نہیں کی تھی انہاں کہ بھی تیران دے زخم چ نیزیاں دے زخم نیزیاں دے زخم چ تیران دے زخم تلواریں دے زخم چ نیزیاں دے زخم سجے دی ہوا کھبے کھبے دی ہوا سجے پتہ نہیں بھین جین دی کی میں رہی 3 دفعہ کوشش کی تھی نہیں چڑھ سکے ابھی بھی کوچ چترا کیا دیا چڑھا تو میں نے حملہ دکھا میرے امام فرمائے بھیڑ حملہ دکھائے نہ ایک وعدہ کر باہر نہ سے میری ہر چہرے تے نگاہے میں 6 گھنٹے بہ کے دٹھے دل آخی طرح میں ورنہ کنڈ کر باوے حسین بادشاہ فرمائے بھیڑ حملہ میں دکھائے نہ باہر تو نہ ہوئے بی بی اکھے میں باہر نہ سا شبیر منزل نخیلہ تک حملہ کیتا اور تاریخ لکھا ہے جیڑا جو فوجی نسی ہے ہر بندے آکھے حسین میرے پیچھے شاہ جی ہر بندے آکھے حسین میرے پیچھے لہایا کی میں نے میں میسرہ قلب لشکر تے حسین عملہ ودا کریں دا شمر ایک دستہ لائے کے آئے خیام تے حسین دے درمیان اس اکھے لٹو علی دیاں دیاں ہون کلیاں رہ گئی ہیں اس ویلے شبیر راوار دیاں واگا موڑ کے آدھا ہے ہون میری بھیڑی اجڑ گئی ہیں واپس والے بطول دا چند وہ پچھلی نسی ہوئی فوج بطول دے چند تے حملہ کی تھا 2 فوجیں دے درمیان انہیں محاصرہ کی تھا ایک ظالم نے میرے امام دی پیشانی تے وار کی تھا شہدوں
نے میرے امام دے لباں تے ایک تھلا تیر نہیں. دیکھو میں تو کوئی ناراض ہوئے جو پڑھنے لے سخت پڑھے روایت لفظ نہ ہو میرا خون ہی معاف ہے. میرے امام دے لباں تے جداں تیر لگے بے ظالم ہوئے جے امام دے سینے تے بھالا مارے. چھویں ظالم میرے امام دے سجے پاسے چ نیزہ مارے وزین تے سنبھلیا نہیں. اجا دوسرا جملے تمید دے سنو اندے بعد وین مجلس مضمون دا حکم دیتا نے. غریب دی سواری آسی دے لاکھی طرح میں رونا ہے اپنی حکمت لئی بیوی تے کوئی احسان نہیں. دیکھو سادات مومنین میرے امام جدہ بھج دے گھوڑے تو لتھا ہے زمین تے نہیں تیرہ تے بطول نچا. اس ویلے گھوڑا 17 قدمہ تک گئے. 17 قدمہ تو واپس والے تیز اتنا جو 17 قدمہ تے رکے. اللہ درجات بلند کرے. نصیر الملت قبلہ فرمایا لاہور دی ایک مجلس ہے انہوں فرمایا اتنی وفائی کربلا 10 محرم دے دن 9 لکھ انسان حیوان بن گیا. ایک حیوان آ جڑا انسان بن گیا. چکر لائے بطول دے پتر دے قدمہ تے بوسہ دے کیا دے حسین اپنی مرضی نال لتھا ہے یہ میری غلطی نال لتھا ہے نہیں بولے بطول دچ بد قدمہ تے بوسہ دے کیا دے مولا اٹھیو. مولا دشمن آ گئے. مولا تسا حاجی بن کے سجدہ دیو. مولا تسا سجدہ دیو میں حاجی بن طواف کرے دا. چکر لاؤنے شروع کیتے سے یہ علماء ہے جس لئے پوری کائنات تے سنات ہے. پوری کائنات انسان حواس باختہ ہوگے پتہ نہیں جو کیا ہوگی. اتنا مطمئن نفس المطمئنہ نہ خطاب ملے سے پوری کائنات من گئی ہے. انبیاء من گئے حورا گلمان من گئے جو حسین صابرہ دا سلطان ہے. کیڑا بندہ جن دی اس جملے تے حج ناسی شاہجی جس ویلے اولاد آدم انبیاء سب من گئے جو حسین صابرہ دا سلطان ہے. شیطان آکھے تام منے سان ایک گرمی نائی کربلا پتران دی موت دی گرمی بھیڑی دے پردیاں دی گرمی سیک اکبر دی جوانی دا سیک عباس دے بازوہ دا سیک کربلا دے سہرا دا سیک مٹی تے بے کے روڑا لوگوں زخمہ دا سیک. زخمی ہے بطول دا چند. شیطان آکھے پیاس دی شدتی ود ونجے گرمی ود ونجے اگے